خالق تو اجڑی سغرا کچھ بھی نہ ہور منگ دی خالق تو اجڑی سغرا کچھ بھی نہ ہور منگ دی کچھ بھی نہ ہور منگ دی کچھ بھی نہ ہور منگ دی نہ ہور منگ دی نہ ہور منگ دی تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال آ گئی ہے آخری سامات آ گئی ہے آخری سامات تینوں دیکھ کے جیون والی تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال ہر پل میں گیندی مرنیا مینوں سووی رس گردی ایک واری آ کے ویکھ ذرا ویرانی ساڈے گھر دی مینوں قبر دے وانگر لگدا اے مینوں قبر دے وانگر لگدا اے تیرے باجوں اے گھر حالی تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال اکبر صحاب دی نانی سلوا دا پیر نسادی ایک بن رہاب چ دسدا اے اس گل دی سمجھ نہیں آندی اندے ہاتھ تے رنگ ہے مہندی دا اندے ہاتھ تے رنگ ہے مہندی دا یا ویرن خون دی لالی تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال ایک بنری وچ صحراواں دے شگراں دا جوڑا پا کے پھل کڑ دی کھلنے سیلے تے ہتھاں تے مہندی لا کے حیران ہمیں اس بنری دے حیران ہمیں اس بنری دے کیوں سر تے چادر کالی تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال ایک لاش وفالی دے دیے مینوں خواب چ ویرن اکثر اے ویکھ کے دل ڈب جاندا اے اس لاش تے ویرن اکبر نہ کوئی روون والا اے نہ کوئی روون والا اے نہ کوئی روون والی تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال تیرے دیدار دی اکبر ہے سغرا بین سوال تو دس کی اودا جینا ہے جس دا غم ہار نہیں کوئی اکبر بیمار دے ساواں دا ہوندا اعتبار نہیں کوئی ہن آ جا ویرن دے دیے ہن آ جا ویرن دے
تیرے دیدار دی اکبر ہے صغرا بین سوال آ گئی ہے آخری سامت آ گئی ہے آخری سامت تینوں ویکھ کے جیون والی تیرے دیدار دی اکبر ہے صغرا بین